رحمت اللہ علیہ دا زمان ہے مسجد نبوی دے وچ بیٹھے نا حدیث پڑھیں دے بیٹھے نا یا جوان ہے 40 سال مسلسل حدیث پڑھیں دے بیٹھے نا اچانک ایک جوان آ گئے روندہ بتے آپ نے فرمایا روندہ کیوں ہے عرض کریں دے سویا میرے ابا فوت ہو توجہ ہے میرا ابا فوت ہو گئے بڑی لمبی عمر آسی فوت ہو گئے سونا میں اس واسطے آیا تسا عالم دین ہو میرے ابے دے جنازے کی شرکت کراہے چاہ کیونکہ تسا نبی دے وارث ہو علماء ورثۃ الانبیاء امام مالک چپ بیٹھے وقت بیٹھے سی ہزاراں دی تعداد وچ حدیث پڑھن والے عرض کریں دے سونا لوگ جنہاں دے بارے میرے نبی نے فرمایا قرآن تے حدیث پڑھن والے جنہاں قدم چیندن اے زمین تے عبادت لینن اللہ دے فرشتے پار پہلے تو جو ہے ہن علماء دی واری تے سبحان اللہ نہیں اللہ اکبر آدھے سونا تسا بھی شرکت کرائے یہ 1000 طلباء کو کھڑے بھی شرکت کرے سن امام مالک چپ بیٹھے مختصر پیا کرینا چان لگا گئے امام مالک نے گواہی کرنا شروع کی تھی ہمارا لوگوں کو جان دے مرن والے بابے کوئی جان دے کے جا جوان ایک جوان اٹھے عرض کریں دے سونا ویسے تو تہجد گزارا نیک ہاں لیکن چھوٹے موٹے گناہ کر چھڑے دا بابا خدا جانے دانشتہ طور تے یا نہ دانشتہ طور تے گناہ چھوٹے موٹے کر چھڑے گا فرمایا کوئی بڑی گواہی دوجے کونے جو جوان اٹھے عرض سونا چھوٹے موٹے گناہ بابا آپ جلال چاہ گئے فرمائے ایک جنازے دے انکار چا کرو تاکہ کوئی بوڑھ